شمع بزم مرجھائی ہوئی کلیاں کھلیں اس دلے پاک منظر تیزن اللہ بدین نجریہ
हाथ भरिया तेनू ओना मोहारा दा वास्ताई ते कजलई परदे असैं पिया दे तेनू पंजा ते बारा दा वास्ताई اپنے آقا مولا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ لئی حضور سلام نذرانہ پیش کیتا لئی شرف قبولیت عطا فرما لا الہ الا العالمین آقا علیہ الصلوۃ والسلام دی محبت دے اندر رکے نے الہ العالمین دو دو سامنے نذرانہ پیش کرنے واسطے رکے نے اے اللہ اس عظیم عمل دا انہاں نو عظیم اجر عطا فرما دو دو سامنے صدقہ کر کے اہل مجلس دے دامن اپنی رحمتاں دے نال بھرپور فرما دینی دنیاوی نعمتاں دے نال مالا مال فرما تمام قسم دیا پریشانیاں غم ال مصیبتاں نو دور فرما خوشحالیاں ہی خوشحالیاں عطا فرما جس کے حلال وافر مقدار عطا فرما عزت و آبرو عطا فرما الہ العالمین اہل مجلس دی فاضل فرما اہل مجلس دی اہل خانہ دی فاضل فرما عزت و آبرو جان و مال دی فاضل فرما اس دے اندر خیر و برکت عطا فرما الہی اہل سنت و جماعت دا بول بالا فرما عالم اسلام دی خیر فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ و نور ارشی و زینت ورشی و قاسم رزقہ سیدنا مولانا محمد صاحب نبی رحمت دی گئی یا رحم اللہ.